اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ہوں تواڈے سامنے حضرت مولانا اقبال قصوری صاحب تھوڑا جہا اپنی بیداری کا بھی ثبوت دیا جے تو جہاں نا انشاءاللہ بہت جاندار شاندار تقریر ہوئے گی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، کتاب و سنت، کتاب و سنت، حضرت مولانا اقبال قصوری صاحب۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ بوئے بوئے تو منگنا بری گالے، بری چیز نہیں کوئی سوال ورگی، بوئے بوئے تو منگنا بری گالے، بری چیز نہیں کوئی سوال ورگی، ہستی ویکھی نہیں ہور کریم ایسی، بی بی آمنہ پاک دے لال ورگی، تیاں پتراں والیوں تسی دسو ہے کوئی آل حضور دی آل ورگی، ناصر شاہ کئی صدیاں بیت گئیاں، سنی نہیں اذان بلال ورگی۔ اللہ پاک دی جتنی بھی تعریف کریے تھوڑی، لا تعداد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام کائنات امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، ساری کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، میرے تو پہلے تسی
بہت سارے علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرمائے نے، اور میرے تو متصل بات خطیب اسلام، مبلغ اسلام، خطیب نوجوان محترم جناب قاری محمد بنیامین عابد صاحب حافظہ اللہ والحمدللہ تشریف لے چکے نے، انہاں دا بیان اور خطاب ہوئے گا۔ میں چند باتاں قرآن و سنت دی روشنی اندر تہاڈی خدمت اندر رکھنا چاہنا۔ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی سیرت بہت جامع، آپ دی سیرت دے کئی ایک انداز نے، اور آپ دی سیرت دے کئی ایک پہلو نے۔ کسے خطیب، کسے ادیب، کسے مبلغ اور کسے مقرر دے واسطی بات نہیں کہ پاک محبوب علیہ السلام دی سیرت طیبہ اور آپ دی پاکیزہ سیرت بیان دا حق ادا کر سکے۔ چند باتاں محبوب دی محبت اور آقا دا پیار اور پیارے نبی علیہ السلام دی اطاعت و فرما برداری دا اظہار۔ قرآن پاک دی جیڑی آیت مبارکہ میں تواڈے سامنے پڑھی ہے، اللہ پاک نے اس آیت مبارکہ دے اندر فرمایا، قرآن دی آیت دا ترجمہ بڑی محبت نہ سنو، فرمایا لقد جاءکم رسول من انفسکم، البتہ تحقیق آیا رسول تواڈے کول، آیا رسول تواڈے کول، من انفسکم، اللہ فرماندے نے تواڈی جنس وچوں، تواڈی نسل وچوں، نسل انسانی چوں، نوع انسانی چوں، تواڈی جنس وچوں ایک رسول تواڈے کول آیا، عزیز علیہ ما عنتم، محبوب دا کلمہ پڑھنے والوں، محبوب نال پیار محبت عقیدت دا اظہار کرنے والوں، تانوں کوئی تکلیف پہنچ دیے، پیغمبر دی طبیعت ناگوار گزردا ہے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم تہاڈی تکلیف برداشت نہیں کردے، اور فرمایا حریص علیکم، میرے پیغمبر تہاڈے تے بڑی حرص رکھن والے اور بڑی لالچ اور بڑا طمع رکھن والے، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، مومنہ دے نال انتہا درجے دی شفقت رکھن والے اور بہت زیادہ مہربانی فرمانے والے۔ میرے عزیز دوستو بزرگوں، میں انشاءاللہ تعالی جیسا کہ میرے تو پہلے فاضل مکرم محترم جناب تواڈے سامنے بیان فرما رہا سن، آقا علیہ السلام دی محنت دے حوالے نال اور پاک پیغمبر علیہ السلام دی حرص اور آپ دی لالچ اور آپ دی پاکیزہ سوچ اور پیارے پیغمبر علیہ السلام دی فکر، دن تے رات ساڈے پیارے نبی علیہ السلام نو ایک کوئی فکر رہندی، اسی بات دی چنتا لگی رہندی، دن تے رات اللہ دے پیغمبر اسی معاملے دے اندر فکر مند رہندے کہ یا اللہ فلاں بندہ بھی مسلمان بن جائے، فلاں بندہ بھی مسلمان بن جائے، فلانا بھی جنتی بن جائے، فلانا بھی جنتی بن جائے، یا اللہ ساری دنیا دے لوگ جہنم دے کولوں بچ کے تیری جنت دے حقدار اور تیری رحمت دے حقدار بن جان۔ اے سوچ، اے فکر اللہ دے پیارے محبوب علیہ السلام
لے کے میدان عمل اندر نکلے، گلیاں بازاراں دے اندر دروازے دروازے تے سونے پیغمبر نے لوگاں نو دین اسلام دی دعوت دیتی، توحید و رسالت دی دعوت دیتی۔ گلیاں دے اندر، ڈیریاں تے، بیٹھکاں تے، منڈیاں بازاراں تے، جتھے کتے بھی پیارے محبوب علیہ السلام نو 2 4 5 10 بندے کھڑے بیٹھے نظر آئے، محبوب تشریف لے گئے، جا کے دین دی دعوت پیش کیتی، سوچ کیے، فکر کیے، ہرس کیے، لالچ کیے، طمع کیے کہ یا اللہ اے بندے تیری رحمت دے حقدار بن جان، تیری جنت دے حقدار بن جان، جہنم دے کولو بچ جان۔ اللہ دے پیارے محبوب علیہ السلام دی دلی خواہش، آپ دی دلی تمنا، آپ دی آرزو، آپ دی کوشش، آپ دی محنت، آپ دی ہرس، آپ دی فکر، یا اللہ ساری دنیا دے یہودی جنتی بن جان، ساری دنیا دے عیسائی جنتی بن جان، ساری دنیا دے ہندو جنتی بن جان، ساری دنیا دے سکھ جنتی بن جان، ساری دنیا دے انگریز یا اللہ تیری رحمت دے حقدار بن جان۔ اے بولو تے صحیح، ساڈے پیغمبر دی سوچ کتنی پاکیزہ ہے، آپ دی فکر کیسی پاکیزہ ہے۔ اللہ کرے یہی سوچ تے فکر ساڈے مولویاں نو نصیب ہو جائے۔ ساڈے کولے آ جا کے ایک ہی گل رہ گئی ہے، فلانا بھی کافر ہے، فلانا بھی کافر ہے، فلانا بھی جہنمی ہے، فلانا بھی مشرک ہے، فلانا بھی گستاخ ہے، فلانا بھی بے ادب ہے، فلانا بھی دوزخی ہے، فلانا بھی جہنمی ہے، فلانا بھی کافر ہے۔ ساڈے کول ایک ہی رٹا رہ گیا، اسی لوکاں نو جہنم وچ دھک کے دوزخ وچ واڑ کے کفر تے شرک دے فتوے لا کے واہ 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 تے بلے بلے کر کے بڑے راضی ہونے ہاں، بڑے خوش ہونے ہاں۔ من رب کبریا دی قسم ایک بندے نو بھی جہنم وال جاندیاں ویکھ کے اللہ دے پیغمبر راضی نہیں ہوندے بلکہ پریشان ہوندے نے۔ ساڈے پیغمبر اس بات تے راضی نہیں کہ دنیا دا ایک بندہ بھی جہنم وچ چلا جائے۔ واہ، زندگی تے ہوئی، سیرت تے ہوئی، سوچ تے ہوئی، فکر تے ہوئی نا۔ آپ دی خواہش ہے کہ ساری دنیا ایمان والی بن جائے، ساری دنیا اسلام والی بن جائے۔ آپ دی تمنا کہ میری ساری دی ساری امت جنت اندر چلی جائے۔ میں اپنی بات دی تائید اندر اپنے دعوے دی دلیل صحیح مسلم وچوں پیش کرنا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم ایک دن پیارے محبوب علیہ السلام نے قرآن پاک دیاں 2 آیتاں تلاوت کیتیاں، ایک آیت کریمہ 13واں سپارہ تے سورت ابراہیم، اور دوسری آیت کریمہ سورۃ المائدہ دا آخری رکوع اور 7واں پارہ ہے۔ اللہ دے پیارے محبوب علیہ السلام اللہ دا قرآن پڑھ دے پینے، اللہ دے سامنے میرے عزیزوں ریکویسٹ کر دے پینے، رب دے سامنے اے گزارش اپیل تے التجا تے دعا پہ کر دینے۔ قرآن دی آیتاں پڑھ پڑھ کے فرمایا ربی انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ سبحان اللہ۔ پھر قرآن دی دوجی آیت پڑھی ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ اے قرآن دیاں 2 آیتاں پڑھیاں نے، اے دا مفہوم کیے، اے آیتاں پڑھن دا مطلب کیے۔ ایک آیت دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا ذکر ہے، آپ دی دعا ہے۔ میرے عزیز دوست بزرگو، میں دسنا اے چاہنا پیار تے محبت دے نال سماعت فرماؤ۔ یا اللہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنی امت دا معاملہ
तेरे सुपुर्द कर दिता है। पंताबियानी फइन्नहु मिन्नी, जेड़ा मेरी गल मन ले ओ ते मेरा बन गया। वमन असानी, या अल्लाह जिन्हें मेरी नाफरमानी की थी, तू भावें ओनू माफ कर, भावें ओनू सजा दे। उन्हें अपनी उम्र और अपने साथियों दा, मेरे अजीजों अपनी कौम दा मामला अल्लाह दे सुपुर्द कर दिता है। और दूसरी आयत दे अंदर हजरत ईसा अलैहिस्सलाम दी गल है। हजरत ईसा अलैहिस्सलाम अल्लाह पाक दे सामने मेरे अजीज दोस्तों बुजुर्गों ये मामला रख दिता है। या अल्लाह जे तू इन्हां नू अजाब देवे, बंदे तां तेरे ने, जे तू इन्हां नू माफ कर देवे तो गालिब हिकमत वाला है, तेनू कोई पुछण वाला नहीं। यानी हजरत ईसा अलैहिस्सलाम ने अपनी कौम वालों अपने आप नू बरियो जिम्मा कर लिया। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने अपनी उम्मत वालों और अपनी कौम वालों अपने आप नू बरी कर लिया। या अल्लाह भावें इन्हां नू अजाब दे, भावें इन्हां नू माफ कर दे, रब दे सुपुर्द कर दिता है। पर मैं सदके ते कुर्बान जावा, सोने पैगंबर ने कुरान दियां इहो ही दो आयतां पढ़ियां, वा रफा यदई, इंज करके हत्थां नू बुलंद कीता, अल्लाह दे कोलों दुआ हो रही है। फकाल अल्लाहुम्मा उम्मती, अल्लाहुम्मा उम्मती व बका। नाले प्यारे पैगंबर इस्लाम अपनी जुबान तो उम्मत उम्मत फरमाई जा रहे ने। या अल्लाह मेरी उम्मत, या अल्लाह मेरी उम्मत, या अल्लाह मेरी उम्मत दा की बनेगा? अल्लाहुम्मा उम्मती, अल्लाहुम्मा उम्मती व बका। नाले उम्मती उम्मती फरमाई जा रहे ने। नाले प्यारे महबूब अलैहिस्सलाम अपनी अखां दे विचों मुकद्दस आंसू बहाई जा रहे ने, ज़ारो कतार रोई जा रहे ने। अल्लाह दे पैगंबर रात दी तारीकी अंदर रो रहे ने। मैं एक हदीस दे अंदर पढ़िया, सारी रात गुजर गई। ओ लोगो दुनिया वाले हो, सारी रात गुजर गई। अल्लाह दे पैगंबर सजदे दे अंदर डिग के सारी रात गुजर गई। इको ही कुरान दी आयत पढ़ी जांदे ने, इन तुअज़्ज़िबहुम फइन्नहुम इबादुका, इन तुअज़्ज़िबहुम फइन्नहुम इबादुका। अल्लाहु अकबर। सारी सारी रात पैगंबर एहो ही गल कर दे, या अल्लाह जे इन्हां नू अजाब देवे बंदे तां तेरे ही ने, जे इन्हां नू सजा देवे बंदे तां तेरे ही ने, जे इन्हां नू माफ कर देवे तेनू पुछण वाला कोई नहीं, जे इन्हां नू बख्श देवे तेनू किन्ने कहना है? वाह सुभान अल्लाह। अल्लाह दे पैगंबर ने दुआ की थी, अक्का जो आंसू बहा रहे ने। अर्श बरी ते बुलंद रब्बुल आलमीन ने अपने महबूब दी एक कैफियत हालत वेखी, आवाज दी, या जिबरील। ओ नूरियां दे सरदार, लब्बैक या रब्बे जलील। हजरत जिबरील फरमाउंदे ने, अल्लाह सोनिया की आर्डर है, की हुक्म है? अल्लाह पाक फरमाउंदे ने, जिबरीला फज़हब इला मुहम्मद फसअलहु मा युबकीगा। जिबरील जल्दी करो, जल्दी करो, छेती करो, जमीन ते चले जाओ, जाओ मेरे पैगंबर दे कोल चले जाओ, मेरे अहमद दे कोल चले जाओ, मेरे माही दे कोल चले जाओ, मेरे आक़ब ते हाशर दे कोल चले जाओ, जाओ मेरे मुहम्मद करीम अलैहिस्सलातु वस्सलाम दे कोल। फसअलहु मा युबकीगा, जाओ जाके मेरे महबूब नू पुछ के आओ, सोनिया केड़ी बात तो रोंदे हो, क्यों तुसी इन्ने अफसरदा ते परेशान हो? अल्लाहु अकबर। हजरत जिबरील ज़मीन ते आए, मेरे पैगंबर दे नाल गल्लां बातां कीतियां, सोनिया मैनू अल्लाह ने भेजिया है, क्यों तुसी इन्ने गमज़दा, क्यों तुसी इन्ने फिक्रमंद, क्यों तुसी इन्ने अफसरदा नजर आ रहे हो, क्यों तुसी रो रहे हो, अक्कां चों आंसू बहा रहे हो? क्यों बई रब नू पता है कि नहीं पता मेरा नबी क्यों रोंदा पिया है? अल्लाह नू ते सारा पता है। अल्लाह ते सीने दियां छुपियां बातां जान दे, अल्लाह ते दिल दियां गल्लां जान दे। रब फरमांदे ने, जिबरील जा पूछ के आ मेरा नबी क्यों रोंदा है? हालांकि अल्लाह नू पता है। अल्लाह पाक
ਨੂਰੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨੂੰ ਇਸ ਬਾਤ ਦਾ ਗਵਾਹ ਬਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਔਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਚਾਰ ਚੰਨ ਲਾ ਦਿੱਤੇ। हजरत जिबरील आए, गल बात की थी, सोनिया क्यों रोंदे हो, क्यों परेशान हो? अल्लाह दे पैगंबर फरमांदे ने जिबरील उम्मत दा गम लेके बैठा, उम्मत दी फिक्र लेके बैठा। पहले नबियां ने अपनी अपनी उम्मत वल्लों बेजारी दा इज़हार कर दिता है, अपने आप नू बरियो सिम्मा कर लिया है, लेकिन मैं अपनी उम्मत वल्लों सदके जावां सुभान अल्लाह बेजारी दा ऐलान नहीं कर सकदा। मैं अपनी उम्मत वल्लों अपने आप को बरियो जिम्मा नहीं कर सकता। मैं तो उम्मत की फिक्र लैके बैठा, उम्मत का गम लैके बैठा, उम्मत का मामला लैके बैठा वा। हजरत जिबरील ने गल्लां सुनिया, अल्लाह कोल वापस चले जाते ने, जाके दस्या या बारी ताला तेरा महबूब उम्मत की परेशानी लेके बैठा है, उम्मत के गम विच रोंदा है कि मेरी उम्मत का की बनेगा, मेरी उम्मत का की बनेगा। अल्लाह मेरी उम्मत नू माफ कर दे, सदके जावा कुर्बान जावा। महबूब ने दुआ करन दी अखीर ते कमाल कर दी है। अल्लाह पाक ने अपनी शफकत और रहमत दी अखीर ते कमाल कर दी है। फरमाया जिबरील इन्हां पैरां ते वापस मुड़ जा, जा जाके मेरे पैगंबर नो पैगामे बशारत दे दे, मेरे नबी नु खुशखबरी दे दे। सही मुस्लिम दी हदीस पढ़दा पिया वा। अल्लाह पाक फरमाउंदे ने जाओ जाके मेरे नबी नु दसो इन्ना सनुरदी का फी उम्मती का इन्ना एदा तर्जमा सुनो ते तड़प जाओ, तड़प जाओ। इन्ना सनुरदी का फी उम्मती का, ओ सोनिया प्यारिया महबूबा जिथों तक तेरी उम्मत दा मामला है, सोनिया उम्मत दे मामले अंदर मैं रब तेनू राजी कर देवांगा। उम्मत दे मामले अंदर मैं अल्लाह तेनू राजी कर देवांगा। मेरा यकीन, मेरी मुहब्बत, मेरा ईमान अल्लाह दे पैगंबर ने रब नाल उन्नी देर तक राजी कोई नहीं होना जिन्नी देर तक एक भी उम्मती जहन्नम अंदर है। वाह सुभान अल्लाह। अल्लाह ने वादा कर लिया सोनिया मैं तेनू राजी कर देवांगा, खुश कर देवांगा, तेरी उम्मत नू माफ कर देवांगा। वाह सुभान अल्लाह। हरीसुन अलैकुम पैगंबर दी ख्वाहिश ते तमन्ना ते आरज़ू है, आका दी सोई ते फिक्र, सोने दी हिरस ते लालच ते तमा सारी दुनिया जन्नती बन जाए, सारी दुनिया जहन्नम तो बच जाए, मेरा एक भी उम्मती जहन्नम अंदर ना जाए। वाह सुभान अल्लाह। अल्लाह पाक फरमाउंदे ने हरीसुन अलैकुम, हरीसुन अलैकुम बिल मुमिनीन। हजरत तुफैल बिन अमर दोसी रजी अल्लाह तआला नो ए ओही तुफैल है कदी बैतुल्लाह दा तवाफ कर दे, कन्ना दे अंदर रूई रख के किते मेरे कन्ना अंदर कुरान दी आवाज ना आ जाए, किते मुहम्मद करीम दी आवाज मेरे कन्ना विच ना आ जाए। अल्लाह पाक ने दिन फेर दिते ने। अज हजरत तुफैल मेरे पाक पैगंबर दे कोल चल के आ गए, कलमा पढ़िया ते मुसलमान हो गए, इस्लाम कबूल किया। मैं जिहड़ी गल दसना चाहना, हजरत तुफैल कहंदे सोनिया मैनू मोटा मोटा दीन दसो, मैनू अरकाने इस्लाम, इस्लाम दियां मोटियां मोटियां बातां, मोटी मोटी तालीम मैनू देवो। मैं अपने इलाके अंदर जाके, अपने कौम कबीले दे अंदर जाके लोगों नू दावत इस्लाम पेश करा। मैं अपनी बरादरी दे अंदर जाके दावत तबलीग दा काम करना चाहना। गल सुन वाली जे माशाअल्लाह खतीब इस्लाम तशरीफ ले आए, मेरे इंतहाई मुसनो मुशफिक कारी मुहम्मद बिनियामिन आबिद हाफिज़हुल्लाह। अल्लाह जवानी अंदर बरकत फरमाए, अल्लाह और ज्यादा इज्जत कामयाबी दे। मेरे अजीज दोस्तों बुजुर्गो, हजरत तुफैल बिन अमर दोसी रजी अल्लाह तआला नो कलमा पढ़िया ते दीन सीखन लग पे। कहंदे सोनिया मोटा मोटा इस्लाम ते दीन मैनू सिखाओ, मैं अपने इलाके अंदर जाके दावत तबलीग
تبلیغ دا کام کرنا چاہنا وا میرے پیغمبر نے موٹیاں موٹیاں دین دیاں 4 باتاں دس دیتیاں نماز روزے دے مسائل دس دیتے حضرت طفیل رضی اللہ تعالیٰ عنہ ان چلے گئے دوس قبیلے دے اندر جا کے دعوت و تبلیغ دا کم کرنا شروع کر دیتا اسلام دی دعوت پیش کی تھی توحید و رسالت دی دعوت پیش کی تھی اللہ اکبر کبیرہ مگر دوس والیاں نے انکار کر دیتا ہے دوس والیاں نے قبول نہیں کیتا حضرت طفیل نال بھی تشدد کیتا آپ دی بھی مار کٹائی کی تھی میرے عزیز دوست بزرگوں حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالیٰ عنہ ٹوٹیا جا دل لے کے چند دنوں تو بعد میرے پیغمبر دی خدمت پاک اندر حاضر ہو جاندے نے کہندے سونیا ان گلاں ذرا دھیان نال سنیا جے دوستو حضرت طفیل نے شکایتاں لانیاں شروع کر دتیاں شکوے کرنے شروع کر دیتے کہندے نے سونیا میں تبلیغ کیتی میں دعوت دیتی انہاں لوکاں نے اسلام تو انکار کر دیتا ہے آپ دی زبان دے الفاظ تے کلمات حضرت طفیل نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے بیٹھے نے شکایتاں پھیلاندے نے آندے نے ان دوسا قد اسات و ابت فادع اللہ علیہا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو حضرت طفیل کہندے نے سونیا انہاں نے چٹا انکار کر دیتا ہے توحید نہیں منی اسلام نہیں منیا تہاڈی نبوت و رسالت نہیں منی دین تو بھی انکار کیتا ہے میرے نال بھی ظلم کیتا ہے میری بھی مار کٹائی کیتی نے اللہ دے پیغمبر جی انہاں نے اللہ دا دین قبول نہیں کیتا رب دی توحید قبول نہیں کیتی آپ بڑی پرزور شکایت کر دینے تے نال ہی کہندے نے فادع اللہ علیہا سونیا انہاں واسطے بد دعاواں کر دیو اللہ انہاں دا بیڑا گرک کرے جنہاں اسلام نہیں منیا توحید نہیں منی تانوں نہیں منیا حضرت طفیل شکایت پہ کر دینے کہندے سونیا بد دعاواں کر دیو انہاں دا کھانا خراب ہو جائے اللہ اکبر کبیرہ تے جننے لوگ آقا دی مجلس اندر بیٹھے نے جننے صحابہ تے ساتھی بیٹھے نے سارے منظر دیکھ رہے نے گلاں سن رہے نے حضرت طفیل نے جدوں شکایت کیتی نا فظن الناس ایسی پرزور شکایت کر دینے اور روندے نے تے پریشانی دے اظہار کر دینے اللہ اکبر کبیرہ تے لوکاں دا خیال بن گیا لوکاں نے سوچ آ گئی فظن الناس سنن والیاں نے گمان کیتا لو جی ہن دوس والیاں واسطے بد دعا ہو جائے گی انہاں دا بیڑا گرک ہو جائے گا انہاں دا ستیہ ناس ہو جائے گا حضرت طفیل نے شکایتاں لا دتیاں نے ہنے اللہ دے پیغمبر نے بد دعاواں کر دینیاں نے سبحان اللہ سونے پیغمبر نے انج کر کے گورے گورے ہاتھ چکے سبحان اللہ نبوت والے ہاتھ چکے کائنات دیو لوگاں دا گمان کی بنیا ہے ویکھن والیاں دی سوچ تے فکر کی بن گئی ہے اللہ اکبر دوس والیاں واسطے بد دعاواں ہون لگیاں نے پر صدقے جاواں میرے پاک محبوب علیہ السلام نے حضرت طفیل دیاں گلاں سن کے تے فرمایا طفیل یار انہاں واسطے بد دعاواں چوں کرنیاں نے میں اللہ دا نبی ہدایت دی دعا کر دینا واہ جی واہ انج کر کے ہاتھ چکے نے اللہم اہدی دوسن واتی بہم عرشاں والیا ربا اے دل تیرے ہتھاں اندر تیرے کنٹرول اندر نے اللہ دوس والیاں نو اسلام دی دولت نال مالا مال کر دے اللہ ہدایت دا خزانہ دے دے اللہم اہدی دوسن واتی بہم اللہ انہاں نو فرما بردار بن کے میرے کو لے آ اللہ میں متی بن کے میرے کو لے آ جان میرے غلام بن کے میرے کو لے آ جان واہ سبحان اللہ ادھروں دعاواں کر دتیاں نے نالے حضرت طفیل دی کنڈ تے تھاپڑا لا دیتا ہے فرمایا طفیل جاؤ ہن جا کے اپنی برادری اندر اپنے قبیلے اندر اسلام دی دعوت پیش کرو حضرت طفیل فرماندے لوگو میں دوبارہ اپنے قبیلے دے اندر گیا ہاں اسلام دی دعوت پیش کیتی ہے ادھروں سونے پیغمبر دیاں دعاواں نے رنگ پیدا کر چھڑیا ہے واہ سبحان اللہ ان لوگ جوک در جوک دائرہ اسلام دے اندر داخل ہو رہے ہیں تڑا تڑ لوگ اسلام کو
کر رہے نے روزانہ پتہ لگتا ہے فلانا بھی مسلمان ہو گیا ہے، فلانا بھی مسلمان ہو گیا ہے، فلانا بھی مسلمان ہو گیا ہے۔ چند ہی دنوں تو بعد حضرت طفیل مسکراندا چہرہ لے کے، خوشی دے نال مسکراندا چہرہ لے کے، اللہ اکبر چمکدا چہرہ لے کے محبوب دی خدمت عالیہ دے اندر حاضری دیتی۔ اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر حضرت طفیل دا چہرہ ہی پڑھ لیندے نے۔ آپ فرماندے نے طفیل کوئی حالات سازگار بنے کہ نہیں بنے، کوئی گل بنی کہ نہیں بنی، صدقے جاواں قربان جاواں، مسکرا کے تبسم فرما کے حضرت طفیل عرضا کر دینے سونیا سارا قبیلہ ہی مسلمان ہو گیا۔ حریص علیکم حریص علیکم حریص علیکم بالمؤمنین۔ اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، یا اللہ ساری دنیا جنتی بن جائے، تیری رحمت دی حقدار بن جائے، میں آخری بات تواڈے گوش گزار کراں۔ خطیب اسلام سٹیج تے تشریف لائے، میرے عزیز دوست بزرگو، تواڈیاں محبتاں تے تواڈیاں نظراں ماشاءاللہ انہاں دے چہرے تے لگیاں نے۔ او محبت دی بات ہے، میرے پیغمبر دا چاچا، سکا چاچا، مشفق چچا، محسن چچا، بڑیاں محبتاں کرنے والا، آقا دی ہیلپ کرنے والا، پیغمبر نال پیار کرنے والا، میرے پاک محبوب دے سر پاک دے دستے شفقت رکھنے والا، واہ سبحان اللہ، آقا دی پرورش کرنے والا، میرے عزیز دوست بزرگو، سیدنا حضرت علی امیر المومنین رضی اللہ تعالی عنہ دے بابا ابو طالب، اللہ اکبر کبیرہ، میرے عزیز دوست بزرگو، دنیا تو فوت ہو رہا ہے، دنیا تو جا رہا ہے، میرے پاک پیغمبر نو خبراں ملیاں، آپ نو اطلاعاں ملیاں، محبوب تشریف لے گئے، جا کے اپنے چچے نو پھر جا کے اسلام دی دعوت دیتی، پھر توحید و رسالت دی دعوت پیش کیتی۔ عبداللہ بن امیہ کول بیٹھا ہویا ہے، اللہ اکبر کبیرہ، ابو جہل کول بیٹھا ہے، تانا مار دینے، ابو طالب ساری زندگی پیو دادے دے دین تے گزار دیتی ہو، ویکھی کتے آخری ویلے ڈول نہ جائیں، کتے یتیم دا کلمہ نہ پڑھ لیں۔ عبداللہ بن ابی امیہ انہاں نے تانا ماریا، ابو جہل نے آر دلائی۔ میرے عزیز دوست بزرگو، اللہ دی پیغمبر فرماندے نے ابو طالب تو انہاں نو نہ سنا، میرے کان وچ ہی کلمہ کہہ دے، اللہ اکبر، میں بطور حجت بطور دلیل قیامت والے دن اللہ دے سامنے پیش کر سکاں اور تہاڈی سفارش کر سکاں۔ واہ سبحان اللہ، میرے پیغمبر نو فکر لگی ہوئی ہے، اے جاندا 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 اللہ دی جنت دا حقدار بن جائے، اے دنیا تو جاندا جاندا رب دی رحمت دا حقدار بن جائے۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا چچا میرے کان وچ ہی کہہ دے، یا امی قل لا الہ الا اللہ، اے میرے چچا کہہ دیو لا الہ الا اللہ، لیکن قسمت ہار گئی، نصیبہ نے ساتھ نہ دیتا، ابو طالب نو انہاں دشمناں دا تانا تے آر لے گئی، کہندا میں اپنے باپ دادا دے دین تے مر رہا ہاں۔ اللہ اکبر، او لوکو دنیا والے ہو، ابو طالب دی زبان دے آخری الفاظ نے، میں اپنے باپ دادا دے دین تے فوت ہو رہا، میں محمد دے دین تے فوت نہیں ہو رہا۔ اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر نو بڑی پریشانی ہے، آقا دیاں اکھاں دے وچوں آنسو نے، واہ سبحان اللہ، ابو طالب نے دم توڑ دیتا ہے، میرے عزیزو فوت ہو گیا۔ میرے سونے پیغمبر فرماؤندے نے چاچا میں تیرے واسطے رب کولوں دعاواں کراں گا، اللہ تینوں معاف کر دے، یا تے میری دعا من کے رب تینوں معاف کر دے گا، یا اللہ پاک مینوں دعا منگن تو اونجی منع کر دے گا۔ اللہ اکبر کبیرہ، دو ہی آپشن ہے، یا تے میری دعا دی برکت نال رب تینوں معاف کر دے گا، یا اللہ مینوں دعا منگن تو ہی روک دے گا۔ اللہ میرے پیغمبر نے عزم تے ارادہ کیتا ہے، آسمان تو جبریل قرآن لے کے آ گیا، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین
ولو کانوا اولی قربا او برادریاں دا منہ رکھن والے ہو بلپا تے بھائی چارہ رکھن والے ہو دوستاں دی دوستی رکھن والے ہو اے قرآن دا اصول یاد کر لو اپنے عقیدے نو ٹھوس بناؤ اپنے عقائد و نظریات دے اندر مضبوط کیوں نہیں جے ہوندے ادھر دھیان کرو توجہ کرو فرمایا ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا من بعد ما تبین لهم انہم اصحاب الجحیم اللہ پاک نے مسئلہ نازل کر دیتا اے میرے پیغمبر تواڈے واسطے بھی جائز نہیں تے تواڈے امتیاں واسطے بھی جائز نہیں تواڈے واسطے بھی حلال نہیں تے تواڈے پیروکاراں واسطے بھی حلال نہیں ایمان والیاں واسطے بھی جائز نہیں پاویں کوئی جڈا بھی قریبی تو قریبی رشتہ دار شرک دی حالت اندر مر جائے کفر دی حالت اندر مر جائے شرک کردہ بدعتاں کردہ مر جائے اللہ فرماندے نے سونیا تیرے واسطے بھی جائز نہیں تے تیرے امتیاں واسطے بھی جائز نہیں کہ مشرک مرن والے واسطے بخش دی دعا منگے تسی منہ رکھن واسطے جاندے ہو فاتحہ خانی کرن واسطے برادری دا نک رکھن واسطے جاندے ہو اللہ اکبر دوستیاں تے بھائی چارے تے بلپے پال دے ہو رب دا قانون تے اللہ دے اعلان سن لو فرمایا مومنا واسطے جائز نہیں اگر تانوں پتہ لگ گیا کھرا پتہ ہے واضح تانوں پتہ ہے اے بندہ یاریاں باریاں کردا ہے اگر تانوں واضح پتہ ہے اے غیر اللہ دے ناں دیاں نیازاں تے چڑھاوے دیندا ہے اگر تانوں واضح پتہ ہے اے بندہ اہل تشیع ہے اگر تانوں پتہ ہے اے صدیق عمر عثمان دے بارے بد کلامیاں کرنے والا ہے قطعی طور تے ایسے بندے دا جنازہ نہ پڑھو قطعی طور تے ایسے بندے واسطے بخشش تے معافی دی دعا نہ منگو اے میں نہیں کہندا متا کہو بھی مولوی کہہ گیا رب کہندا ہے ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا جڈا بھی قریبی تو قریبی ہوئے چاچا مر جائے شرک کردہ ماما مر جائے شرک کردہ پتر مر جائے شرک کردہ ماں مر جائے شرک کردی کھالا مر جائے شرک کردی دوست مر جائے مشرک تے بدعتی ہے فرمایا تواڈے واسطے جائز نہیں ہاتھ چکے او دے واسطے معافی دی دعا منگو تواڈے واسطے حلال نہیں او دے واسطے بخشش دی دعا منگو اے وی سیرت مصطفیٰ ہے اے وی عظمت مصطفیٰ ہے رب دا دتا ہویا قانون ہے اللہ نے عقیدہ نازل کیتا ہے میرے عزیز دوستو اللہ دے پیغمبر بڑی پریشان نے بڑی پریشان چاچے دے معاملے اندر پھر رب نے قرآن دی ایک اور آیت نازل کیتی فرمایا سونیا تو انو پریشان ہون دی کی لوڑ ہے انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء جنوں تسی پسند کرو اپنی مرضی نال ہدایت نہیں دے سکدے ہدایت انہوں ملے گی جنوں رب چاہے گا واہ سبحان اللہ میرے عزیز دوست بزرگو فرمایا تسی کیوں پریشان ہو ہدایت اللہ دے جنوں چاہے وَهُوَ أَعْلَمُ بِالْمُهْتَدِينَ اللہ نو بڑا پتہ ہے کیڑا بندہ ہدایت لبن والا ہے کیڑا بندہ صراط مستقیم دا متلاشی ہے کیڑا بندہ حق دی تلاش اندر ہے کیڑا بندہ کوشش کر رہا ہے مینوں سچا دین مل جائے سچا مسلک مل جائے صراط مستقیم مل جائے وَهُوَ أَعْلَمُ بِالْمُهْتَدِينَ بڑیاں گلاں میرے ذہن اندر آ رہی نے میں ساریاں باتاں دا ترجمہ تہاڈے سامنے رکھ کے سلام کرنا وا مسلمان دا کم نہیں نہ مننے جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نہ مننے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی کہ رائے راست ہر انسان ہو جائے کنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ جے جتوں ہندی
جیڑے پاسے دے ول رحمان ہو جائے. دیکھو نبی محمد نہیں بگڑی سوار سکدا. جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میخ نہیں مار سکدا. عبداللہ بن ابی دا جان دیو واقعہ لمبا ہے میں او دا مفہوم عرض کر دینا وا. عبداللہ بن ابی دا جان دیو نبی پاک جنازہ پڑھا دیتا. بلکہ ویکھو منافق دے گالے اندر اپنا کرتا اتار کے پا دیتا. کیویں اللہ عبداللہ نو بخش لوے پورا زور پیغمبر نے لا دیتا. کیویں اللہ عبداللہ نو بخش لوے پورا زور پیغمبر نے لا دیتا. 70 وار جے آکے سنیا بخشنا نہیں اللہ وچ قرآن سنا دیتا. پلا جن نے جہنم نو جامنا سی او جنت کیویں کر اختیار سکدا. جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میخ نہیں مار سکدا. نبی لیک وچ میخ نہیں مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا. 12 سالاں دا ڈبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا. معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا. جے کوئی کچے عقیدے دی نی اتے مشرک شرک دی کند اسار لے گا. کوئی موحد توحید دا بم پھڑ کے ہے اس نو مس مار سکدا. جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا. میں تینوں نبوت دی گل سنا رہا وا. بڈھا باب شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیاں پلا نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتاں اس بہار دیاں. پر انہوں کون پوچھے اے تو کی کرنا اے تا مرضیاں مالک مختار دیاں. دار اصل عقیدے دے کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں. ابراہیم جے گودی چوٹ ٹر جاوے میرے محبوب دا آخری تے تیسرا بیٹا ابراہیم جے گودی چوٹ ٹر جاوے انہوں روک نہیں شائے ابرار سکدا. جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا. میں توہین میں گستاخی بے ادبی نہیں کردا. میں کہنا محبوب دی ایک ذرہ برابر گستاخی کرنے والا جہنمی کتا مردود لانتی کافر بے ایمان ہے. سنو کائنات دے لوگو جے میں عظمت مصطفیٰ اور شان مصطفیٰ دی گل چھیڑا اللہ دی قسم رات مک جائے میرے محبوب دی عظمت دیاں باتاں نہ مکن. واہ سبحان اللہ. ایک ربائی تے گل ختم ہے 100 گل دی ایک کوئی گل. بڑے لوگ ویکھے گفتگو کر دے بڑے لوگ ویکھے گفتگو کر دے پر میرے محبوب جی کسے دی گفتگو کوئی نہ. لکھا منا جے اتر گلاب ہون لکھا منا جے اتر گلاب ہون میرے محبوب دے پسینے جئی خوشبو کوئی نہ. تے بڑے عزتاں والے اوے آئے نہیں جہان اندر پر میرے سونے دی عزت جئی کسے دی آبرو کوئی نہ. تے لکھاں وادیاں نے عالی شان جہان اندر کوئی لاہور دیاں گلاں سنادا کوئی پاک پتن دی ہسٹری سنادا کوئی اجمیر بغداد تے سیون دیاں گلاں کردا نہیں تھکدا. اوے لکھاں وادیاں نے عالی شان جہان اندر پر میرے آقا دے دیس جئی جو کوئی نہ. اللہ زندہ رکھے اسلام دے موت دے اللہ ایمان تے آخری ویلے اللہ کلمہ توحید نصیب فرمائے. وآخر دعوانا الحمدللہ.